دی شان والیا عرشات شان تیری پلے پلے شان تیری پلے پلے رب بھی سلام گلے رب بھی سلام گلے دشمناں دے پیراں تھلے چادراں بچھان وا سبحان اللہ اچھا بولے جو سبحان اللہ وہ رب دیو ناطق دلیل جڑے کدے نہیں نہ بولے پھر وہ بھی بول دے جڑے جانور کدے نہیں بولے وہ بھی بول دے وہ خدا دی ایسی پھر دلیل بن جاندے نے ویکھ خدا دی ذات نو مننا پے جاندا ہے حدیث پاک چاہندا میرے نبی ایک دن نا ایک ہاؤس دے کنارے پانی دے کنارے بیٹھ کے وضو فرما رہے تجھے تھکے تھے نہیں توجہ میرے بار رکھو تو ہون بولے یہ بٹن بند کر دے یہ چپ کر جائے یہ بٹن نہیں پتر تیرا بٹن ہوں نہ بولی میرا پتر نہیں تو میں اتنے آ جانا تینوں اتنے آنا پا جانا شاباش توجہ ہے جی سارے نبی کریم علیہ السلام ایک پانی دے حوض دے کنارے بیٹھ کے وضو کر رہے تھے ابو جہل دا پتر اکرمہ میرے نبی دے قریب تو گزریا تے رسول کریم علیہ السلام وال ویکھ کے کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم جن نبی ہیں تے کوئی معجزہ بکھانا موجودہ حضور نے ابو جہل دے پتر دے چہرے وال ویکھدا تے فرمان لگے اکرما تو جویں دا منگے میں دا وکھا دینا ایتھے کوئی گھٹ ہے اس نے یوسف دم عیسیٰ ید بیضا داری آنچے خوبہ حمدارن تو تنہا داری رب نے انبیاء نو جڑیاں وکھو وکھ عظمتاں عطا کیتیاں وہ ساری کٹھیاں کر کے وچ اور ملا کے محمد دی جھولی چ پا دتی اوتھے کو گھاٹا سی میرے نبی نے ویکھ کے فرمایا اکرما تو اپنی مرضی دا معجزہ مانگ میں اوویں دا وکھا دینا اکرما نے اس طرح کر کے دائیں بائیں دیکھا کی مانگا کیڑا معجزہ مانگا انہوں نے ویکھیا کہ جس ہاؤس دے کنارے حضور وضو کرنا اس ہاؤس دے دوسرے کنارے تے ایک چھوٹا جا پتھر ہے ابو جہل دا پتر اکرما کہنے لگا محمد جی پتھر چل کے آوے پانی تے تیر کے آوے تیرا کلمہ پڑھے میں پڑھ جاواں گا میرے نبی نے دوسرے کنارے دیکھا کافی پتھر نہیں حضور نے اشارہ کر کے فرمایا کیڑا پتھر او پتھر اجے نبی نے اشارہ کیتا یہ بھی نہیں آکھیا کہ میرے کو لے آ جا اجے میرے نبی پوچھیا کیڑا پتھر او پتھر اس پتھر والی اشارہ کیتا پانی تے پتھر دوڑ پیا تے نالے کہن لگا سونیا میں آیا میں آیا جے وہ جدو بول دے پھر جڑے نہیں بول دے بھی سارے بول دے سارے پھر بول دے جدی جدی توفیق ہے نا جنہیں کو نہ اچھا بولے سبحان اللہ اور اچھا بولو میں تو انہوں بس ایک ایک گل سنانی ہے کہ جڑی یہ چیزاں نہیں بول دیاں پھر وہ ساریاں بول دیا نے جدو میرا نبی اشارہ کرے کیونکہ وہ دلیل ہے نا خدا دی دلیل ہے ناطق بن کے آئے وہ خدا دی وحدانیت دی دلیل ہے میرا نبی آج کئی بیلی ہیں جدے بھی نے وہ اڈیاں چوک کے کہندے نبی ساڑھے ور گئی سے معذاللہ پوچھے نہ تو ہاڑے ورگا کیوں تو کہندے نے قرآن چل اللہ نے فرمایا کہ قل انما انا بشر مثلکم کہ معبود تو سے کہہ دو میں تو ہاڑی طرح بشر اس واسطے سے کہنے کہ نبی ساڑھے ورگا بشر ہے بھائی ایک قرآن دی آیت کتھے لکھیا ہے کہ بھائی تسی آکھو کہ نبی ساڑھے ورگا بشر اللہ نے تے قل کیا محبوب تو کہ میں تو ہاڑی طرح بشر اللہ تے محبوب نو آکھے تینوں کی نہیں اجازت دیتی کہ تو بھی آکھے چپ کر جو پلیز خاموش رہو
آدم علیہ السلام اللہ دی بارگاہ چڑھ کر ربنا ظلمنا انفسنا، یا اللہ میں اپنے جان تے ظلم کر بیٹھا، میں ظلم کر بیٹھا، تے ہن کوئی بندہ آکھے حضرت آدم معاذ اللہ ظالم سن، سچی دسو مسلمان رہندا؟ بولو تے صحیح کہ حضرت یونس علیہ السلام آکھن کہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، میں ظالمہ چ ہو گیا، ظالمہ چ ہو جاواں گا۔ تے جے کوئی بندہ اٹھ کے آکھے کہ حضرت یونس نے آپ آکھیا جی میں ظالمہ چ، تے حضرت یونس نو ظالم آکھے وہ بندہ مسلمان رہ جائے گا؟ کیونکہ رب تے نبی اپنی زبان وچ اللہ دی بارگاہ چ جیویں دی بھی عاجزی کرے۔ قل انما انا بشر مثلکم، اللہ فرماتا ہے محبوب تو کہ میں تو ہڈی طرح بشر ہوں، امت نہ آکھے تو عاجزی کر محبوب۔ ایک یہ بڑی توجیہات نے اگر میں کرا بھائی، ایک بندہ اپنے ابا جی نو بلا کے آکھے ابا جی، تے ادب ہے، تے ابا جی دا نام ہوے محمد لطیف، تے پتر آکھے محمد لطیف، گل تے ٹھیک ہے، او دا نام محمد لطیف، تے سنن والا کی آکھے گا بڑا بے ادب پتر ہے۔ باپ دا نام تے محمد لطیف ہی ہے نا بھائی، انہیں کوئی گناہ تے کوئی غلط گل تے نہیں کیتی، گل تے ٹھیک نا، پر پتر اپنے باپ دا نام لے کے پکارے تے بے ادب ہو جانا۔ پتہ لگ گیا کوئی گل چنگی بھی ہوے، اچھی بھی ہوے، سچ بھی ہوے تے کدے کدے نہیں کری دی۔ کوئی بچہ اپنے ابا جی نو آکھے اوئے میری اما دے خاوند، تے گل غلط تے نہیں، پر معیوب تے ہے نا۔ معلوم ہو گیا کدے کدے کوئی گلاں انج بھی ہوندیاں سچ نے، پر کہنیاں نہیں چاہیے۔ اللہ فرماتا قل انما انا بشر مثلکم، محبوب تسی فرما دو میں تہاڈی طرح بشر ہوں۔ یہ اللہ نے محبوب نو فرمایا، سانو تے نہیں آکھیا۔ تے جے کوئی اڈیاں چکے آکھے نبی میرے ورگا سی، پوچھے کیوں؟ کہندے نبی بھی کھاندا سی بھی کھاندے، نبی بھی پیندا سی بھی پیندے، نبی لیٹدا سی بھی لیٹدے، نبی جاگدے سی بھی جاگدے، نبی سوندے اسی بھی سوندے، نبی دی شادی میری بھی شادی، نبی دے بچے میرے بھی بچے، نبی بھی چلدا نبی چلنا، فرق تے کوئی نہیں معاذ اللہ، نبی ساڈے ورگے بشر سی۔ نوجوانوں گاؤں والے، میں فرقہ واریت تے لکھ بار لعنت بھیجنا، میرا پیغام محبت جہاں تک پہنچے، میں محبت رسول دا درس دینے والا ہے، مگر اپنے عقیدے دی اصلاح تے اپنے نوجوان طبقے دی عقیدے دی پختگی دی گل تے میں کر سکنا نا۔ میں کسی نو برا نہیں کہہ رہا، میں اپنی ملت دے نوجوان او دے عقیدے دی سمجھ عطا کر رہا۔ تسی اپنا بچہ صبح صبح قاری صاحب کول بھیجو، قاری صاحب میرے پتر نو قرآن پڑھاؤ، 2-3 دن بعد تہاڈا جی کرے میں ویکھ آواں میرا بچہ کی پیا پڑھ دے۔ تسی مسجد وچ جاؤ تے قاری صاحب بچے نو پڑھاون، بیٹا پڑھ الف زبر لام ال، بچہ پڑھے الف زبر لام ال، قاری صاحب کہن بیٹا پڑھ ہا زبر میم حم، بچہ پڑھے ہا زبر میم حم، قاری صاحب کہن بیٹا پڑھ دال پیش دو، بچہ پڑھے دال پیش دو، بن گیا الحمد، سبحان اللہ، بچہ بھی پڑھے الحمد۔ انہوں ساڑی تجوید دی زبان وچ کہندے نے ہجے کرنا، تے پنجابی وچ کہندے نے جوڑا نال پڑھنا، جوڑ توڑ دے نال پڑھنا۔ ہن تسی مسجد وچ جاؤ تے قاری صاحب جوڑا نال بچے نو پڑھاواں تے تسی فکر وچ پے جاؤ کہ میں تے آیا سا بچے نو قرآن پڑھاواں تے ایتھے تے قاری صاحب بھی جوڑا نال ہی پڑھدے نے، ایتھے بچہ دے قاری صاحب اکو جہے نے۔ یعنی بچہ تسی انگلش میڈیم سکول وچ داخل کراؤ تے بچہ شام نو سکول تو آوے تے آکھے ابا جی میں کل سکول نہیں جانا، تسی پوچھو کیوں؟ تے بچہ آکھے میں ٹیچر تے آوندا ہی کچھ نہیں، او تے مینوں پوچھدا 2 تے 2 کنے ہوندے نے، کیوں بھائی؟ یا مثال دے طور تے کوئی بندہ کسی گونگے بندے نال گل کردا ہوے، گونگا اشارے نال گل کرے تے ٹھیک بندہ بھی اشارے نال گل کرے تے کول کھلو کے بندہ آکھے دوویں گونگے ہی نے، ہولا جے بولو تو نظر نہ لگ جائے۔
ساڈے محلے ماں نے بچے نو مارے نا تے بچہ روندا روندا بیڈ دے نیچے جا کے چھپ گیا. ماں نے بتھیرا آخیا بھی باہر نکل پر وہ نہ نکلے. شام نو بابا آئے نا گھر, ابو آئے نا تو ماں نے پوچھا کہ پتر کتنے, کہنے لگی بیڈ دے نیچے رو رہے, میں مارے نکلدا نہیں, انہوں کڈ کے لیاؤ. وہ باپ بچے نو نکالن واسطے نا بیڈ دے نیچے گیا تے بچہ باپ نو ویکھ کے ہس پیا. باپ نے پوچھا تو کیوں ہسیا, تے کہنے لگا تہانوں بھی امی نے ماریا. کیوں بھائی نہیں بھائی توجہ ہے. استاد نو جوڑا دی ضرورت نہیں, استاد تے بچے لی جوڑ پیا کردا ہے. گونگا دی اشارے کرے پر ٹھیک نو اشاریاں دی لوڑ نہیں, او تے گونگے واسطے اشارے پیا کردا ہے. بچے نو ماں نے ماریا, باپ تے بچے نو نکالن جا رہے ہیں, انہوں بیٹھ دے نیچے جان دی ضرورت جو کوئی نہیں. نبی نو کھاندا پیندا ویکھ کے اپنے ورگا کہن والے آؤ, تینوں کھاؤن پین دی ضرورت ہے. یطعمنی و یسقینی, میرے نبی نو ادا رب کھلا پلا دیندا ہے. نبی نو کھاؤن پیون دی لوڑ کوئی نہیں, پر نبی جے کھاوے پیوے نا تینوں کون دسے حلال کی ہے حرام کی. نبی دا کھانا پینا ویکھ کے اپنے ورگا نہ سمجھ, انہوں زمین دے فرش تے ٹردا ویکھ کے اپنے ورگا کہن والیا, انہوں کدے کدے عرصہ تے سنے جوڑیاں بھی پھردا ویکھیا کر. تیرے سارے مان ٹوٹ جاوے. اج جنہ نہیں ویکھیا او اوڈیاں چک کے کہندے ساڈے ورگا سی, تے جنہ ویکھیا نا او کہندے چپ کر میرے علی ایتھے جا نہیں بولن دے, چپ کر میرے علی ایتھے جا نہیں بولن دے. او دے ورگا کون ہو سکدا او جڑا رب دی وحدانیت دی آپ دلیل بن کے او دی تے ہر زلف دا جڑے نات حضرت پڑھ رہے سن نا کہ او دی زلف دا ہر کنڈل اللہ نو پیارا ہے, او دی تے زلف دا ہر کنڈل خدا دی وحدانیت دی دلیل ہے. ہاں ہاں میں ایک جملے چی پوری تقریر کر جاواں گاؤں والیوں. رب کعبہ دی قسم او دے بدو ہاتھ چہرے تے پہ غلام مصطفیٰ او دے بدو ہاتھ چہرے تے او دیاں واللیل زلفاں انج لگ دیاں. پھر بولنا او دے بدو ہاتھ چہرے تے او دیاں واللیل زلفاں انج لگ دیاں جویں کعبے تے کالا غلاف چڑھایا ہوندا ہے. لے چلا میاں محمد بخش دے دربار اتے